میں ان بلا تاخیر شیخ محترم دم دیاں گا کہ اپنے خوبصورت انداز دے اندر تانوں واضح نصیحت فرمان تسی سارے ساتھی دل زمین نال سنو تے میں انشاءاللہ تواڈے کھانے دا انتظام کر کے آں الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد اللهم صل على محمد وعلى ذریعہ نجات بنا دے
دنیا دے اندر رب کائنات نے انساناں نوں مختلف خوبیاں نال مالا مال فرمایا، کسے اندر ایک دو چار خوبیاں ہوندیاں نے، کسے اندر کم اور کسے اندر زیادہ، بڑا گناہگار خطاکار سیاہکار بھی بندہ ہوئے او دے اندر کوئی نہ کوئی خوبی ضرور ہوندی ہے، اور بڑا نیک متقی ہوئے، عبادت گزار ہوئے، پرہیزگار ہوئے، بتقاضا بشریت، او دے اندر بھی کوئی نہ کوئی خامی ضرور ہوندی ہے۔ فرق اینا کسے اندر خوبیاں زیادہ خامیاں کٹ، کسے اندر خامیاں زیادہ خوبیاں کم۔ اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہ الصلات والسلام نو جنہ خوبیاں نال مالا مال فرمایا، عام انساناں نالوں اضافی خوبیاں اللہ نے اپنے نبیاں نو عطا فرمائیاں جو عام لوگاں دی اندر موجود نہیں، اور کچھ خوبیاں ایسیاں نے جو اللہ نے صرف اور صرف آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم صرف آپ نو عطا فرمائیاں نے۔ او خوبیاں، او خصوصیات کسے نبی نو بھی اللہ نے عطا نہیں کیتیاں جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے عطا فرمائیاں نے۔ آئیے ذرا چند ایک خصوصیات دا ذکر میں بڑے اختصار دینا کرن دی کوشش کراں گا، توجہ فرمانا۔ میرے اور تواڈے آقا جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ ہو، کہہ دو صلی اللہ ہو۔ ماشاءاللہ مولانا قاری سرفراز احدر حفظہ اللہ توانو بڑا جاندار شاندار خطاب سنایا، محترم شہزاد صاحب نے توانو بڑا پیارا بیان سنایا، تے ایویں ٹلے ٹلے جے ہو۔ مولوی صاحب نے تواڈی روٹی دا اصل اعلان کر دیتا ہے، پر لبنی توانو ادو ہی ہے جدو میں تواڈی جان چھڈنی ہے۔ ہاں اے ہن تہاڈی مرضی ہے، بھی چھیتی جان چھڑانا چاہندے ہو کہ جھٹ کڈنا چاہندے ہو، توجہ میرے ور رکھیا جے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد، اینا بچیاں نو یا پیچھے کر دیو یا انہاں نو سائڈ تے کر دیو، او سیانے بندے ذرا قریب آؤ، آ قبر پٹ دی چوانیاں ٹھیانیاں تساں سامنے بھائیاں نے، سیانے سیانے بندے سائڈ تے بیٹھے ہو، اٹھو پتر تسی ادھر آ جاؤ، ادھر آ جاؤ یا پیچھے چلے جاؤ، چول تہانوں ملن گے انشاءاللہ، اٹھو شاوا جلدی کرو، انہاں بچیاں نو سائڈ تے کر دیو، سیانے سیانے بزرگ اگے قریب قریب بیٹھیا کرو، علماء تو دور نہ رہا کرو، مولویاں دے لاگے ہویا کرو۔ میں انشاءاللہ تہاڈا وعدہ کرنا وی ہن چندا نہیں تہاڈے کول منگدے، ہاں اس واسطے بے فکر ہو کے اللہ دی توفیق، آ جاؤ آ جاؤ ایتھے آ جاؤ انشاءاللہ۔ او کی آندے نے پکی تھاں نہیں ہے، سایہ سویا ایتھے کوئی نہیں ہے گا، ہویا بھی تے کو وعدہ کاٹا کر لاں گے انشاءاللہ، اللہ مہربانی کرے گا۔ آ جاؤ ذرا نیڑے نیڑے ہوو، قریب قریب ہوو، اللہ ساڈا ساریاں دا آونا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول فرمائے، اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ بنائے۔ ایہدے اندر تے شک کوئی نہیں کہ 12 بجے تو بعد بندے دے بس دی گل کوئی نہیں رہ جاندی، دھکے نال بندے دے 12 بجے نوں پھردے نے، لیکن بہرحال قاری ثناء اللہ مدنی صاحب حفظہ اللہ، انہاں دے رفقا ساڈے بھائی یوسف صاحب، ابو بکر صاحب، اللہ انہاں سارے دیاں محنتاں محبتاں اپنے دربار اندر قبول فرمائے۔ توجہ میرے ور رکھے آجے، اور اللہ دا قرآن سماعت فرمایا جے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت و اعلان فرما دیو، فما ارسلناک
کبو ہمت کرو ودی نو ڈر کوئی نہیں اللہ دے گھر چ اور ایک گل ذرا ابتداء ذہن نشین فرما لو نبی علیہ السلام دا فرمان گرامی آپ فرما دے نے مسجد جنت دے باغ نے تے اینا باغاں وچ جدوں آؤ کوئی کھا پی لیا کرو کوئی چار چگ لیا کرو ہن سوال پیدا ہوندا ہے کہ اس دور وچ تے مسجد صفا پانوں نہیں سن لبدیاں تے کھان پین والی شے کہ ہن تے پھر بھی تہانوں ماشاءاللہ کوئی چور شو لب جاندے نے تے اس دور وچ سوائے صفا دریاں دے اودوں تے اے بھی نہیں سن آقا ایتھے کھان پین والے چرن چگن والی شے کیڑی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے مسجد جنت دے باغ نے تے انہاں باغاں دا پھل کی ہے سبحان اللہ الحمد للہ اللہ اکبر لا الہ الا اللہ اے اللہ دے گھر دے تے اے انہاں گھراں دا اللہ ذو الجلال والاکرام دا قرآن کہہ رہا ہے آؤ ذرا غور فرمایا دے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دیاں خصوصیات جڑیاں اور کسے نبی دے حصے چ نہیں آئی آؤ قرآن مجید نو اپنے سامنے رکھیے اللہ ذو الجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام آپ دی پہلی خصوصیت نبی پاک علیہ السلام دی پہلی خوبی جو اور کسے نبی دے حصے وچ نہیں آئے صرف آمینہ دے لال دا حصہ آؤ نوٹ فرمایا دے رب العالمین نے عالم ارواح دے اندر انبیاء دی جماعت نو اکٹھیاں فرمایا انج کہہ لو جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے اللہ دے پیارے انبیاء رسول دنیا تے آن والے سر اللہ نے سارے اندھی اروان ہوئے کٹھیاں فرمایا نقشہ قرآن نے کھچیا اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ ذو الجلال فرما رہے ہیں اے میرے پیارے اور اے آدم جی اے نو جی خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ روح اللہ اے میرے او پیارے او میں تانوں سارے آنو نبوتاں رسالتاں عطا فرمانیاں نے میں تانوں سرا تے نبوت دے تاج رکھنے نے جی مالک اسی حاضر فرمایا پھر اگلی گل بھی سن لو تواڈے جو کسے دے ہوندے آں اگر میرا آخری نبی آ جائے جی مالک پھر اسا کی کرنا فرمایا اللہ تو میں نو بہی والا تنصرن تسا اس نبی نال ایمان وی لے آونا دین دے مسئلے جو اس نبی دی مدد وی کرنی ہے مانا کی بنے گا اگر میرا آخری نبی آ جا تسا مصلی امامت چھٹ کے او دا مقتدی بن جانا اگر میرا آخری نبی آ جائے لوگ تو تہاڈا کلمہ پڑھ دے ہوں گے تسا میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہوئے گا اے عرش والے
والے رب اسی حاضر آڈر تے حکم تو آڈا چلنا ہے اللہ عزوجل جلال و ہن گل اے وے رب العالمین نے آڈر فرما دیتا حکم دے دیتا کہ تسا اس نبی دی گل مننی ہے او دے تے ایمان لے آنا ہے اونوں اپنا امام بنا لینا آپ مصلی امامت چھڈنا ہے مصلی امامت مصطفیٰ دا حق ہے تسا مقتدی بن جانا ہے جی مالک اسی حاضر ساڈا ایمان ہے اللہ نبیاں نو جو آڈر فرما دے نبی او دا وعدہ کاٹا کر دے وعدہ کاٹا کر دے نہیں رب نے آڈر دے دیتا نبیاں نے من کے وکھانا سی لیکن اللہ عزوجل نے ایتھے گل نہیں مکائی زبانی اقرار کروایا اقرار تم اقرار تم مینوں دسو میرے نال وعدہ کر دیو اقرار کر دیو تے سارے نبی شک زبان آندے نے اقرارنا اسی وعدہ کرنے آئی اقرار کرنے آئی فرمایا فاشہدو تسی بھی گواہ ہو جاؤ وانا معکم من الشاہدین پھر شریعت ترجمہ تو پھر شریعت نہیں اپنی چلانا تو پھر شریعت نہیں اپنی چلانا تو سارے آنے ہے پاسے ہو جانا نبوت دا لاگے لباس شہانا محمد پیارے دا تابع ہو جانا تے گل سن لو متا اس ویلے کوئی اسرار کر لو متا اس ویلے کوئی اسرار کر لو میرے نال اج تو ہی اقرار کر لو نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے عالم ارواح دے اندر نبی پاک دی نبوت دا وعدہ اللہ نے نبیاں کولوں لے آئے اور اے خصوصیت صرف آمینہ دے لال علیہ السلام دے اور کسی نبی دے ہی سیچ نہیں آئی نمبر دو اللہ حضور جلال و کرام نے انبیاء و رسل نو مبعوث فرمایا کوئی ایک علاقے دا نبی بن کے آیا کوئی ایک بستی دا نبی بن کے آیا کوئی ایک شہر دا نبی بن کے آیا کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا اللہ جدو آمینہ دے لال دیاں واری آئیاں اسی نبی پاک دے بارے سوال کرنا چاہنے آ جویں پہلے نبی تشریف لے آئے انہاں دا دائرہ نبوت محدود سی اللہ تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں دی نبوت دا دائرہ کنا ہے اے صرف مکے والیاں دے نبی نے یا مدینے والیاں دے نبی نے اے عربیاں دے نبی یا اجمیاں دے نبی اے صرف کالیاں دے نبی نے یا گوریاں دے نبی نے فرمایا نہیں بڑا سادہ جا ادا بڑے عام جا مفہوم ہے اور سادہ دے موٹے لفظاں دے اندر انج سمجھ لو کہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک خدا دی خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفائی ہوئے گی صلی اللہ جتھوں تک خدا دی خدائی ہوئے گی
اوتھوں تک محمد دی مصطفی ہوئے گی صلی اللہ علیہ وسلم اور اید نارال اگلی بار اللہ فرمان دے نے میں اور کسے نبی دے ہی سے تے گل نہیں لے آندے آدم دے سر تے صرف نبوت دا تاج جناب نوح دے سر تے صرف نبوت دا تاج خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ انہاں دے سر تے صرف نبوت دا تاج جناب کلیم اللہ تے روح اللہ علیہ السلام انہاں دے ساتھ صرف نبوت دا تاج اور جدوں ساڈے نبی دی واری آئی مصطفی دی واری آئی اللہ نے دو تاج دیتے نے ایک نبوت دا تاج ہے دوجا ختم نبوت دا تاج ہے اللہ نے مصطفیٰ دے نبوت دا دروازہ بند کر دیتا ہے ہن قیامت تک کوئی نبی آ سکدا ہولی ہولی بول دے تہاڈے وچ بھی کوئی گڑبڑ لگدی ہے بھائی بولو آ سکدا قیامت تے آ سکدی ہے کوئی دوسرا نبی آ سکدا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہمار آیا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا نواہن نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت گوہا کوئی نہیں سکدا اور جتھے رات میرا سرکار پہنچی جتھے رات میرا سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور پھر ان پیر جگت جویں برساتی نے ڈڈیاں پتاوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑا کوئی نہیں سکدا روڑان کلمہ پڑا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کوہا کوئی نہیں سکدا پیارے پیغمبر دے سر تے اللہ نے ایک نبوت دا تاج رکھیا ہے دوجا ختم نبوت دا تاج رکھیا اور اے خوبی اے خصوصیت بھی صرف مصطفیٰ دی کسے ہور نبی نو اللہ نے عطا فرمائی نہیں نمبر تین میرے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے بیت اللہ تو بیت المقدس پہنچایا بیت المقدس تو ستا آسمان تو اتے سدرۃ المنتہا تک پہنچایا جتھے کوئی نبی بھی پہنچ سکیا یہ صرف نبی پاک علیہ السلام دا حصہ ہے آپ دی خوبی تے خصوصیت مکہ پاک تو حضور نو بلایا گیا اور لے جان واسطے جبریل امین آئے نے تے کلن والا عرش والا خدا ہے جبریل جی رب جلیل کی آرڈر ہے فرمایا جا میرے مصطفیٰ نو لے کے آ اور میں قربان جاواں جان والا بھی آل ہے لے جان والا بھی آل ہے تے بلان والا بھی آل ہے
جان والے جیسا مہمان کوئی نہیں تے بلان والے جیسا میزبان بھی کوئی نہیں اے جان والا مصطفیٰ بھی اعلی بلان والا عرش والا خدا بھی اعلی میں قربان جاواں گیا کنج لے کے کنج گیا جبریل امیر اور کنج میرے مصطفیٰ تشریف لے گیا اللہ والوں جبریل نو حکم ہویا اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دادا جا کے آنکھیں میرے محبوب تائیں جا کے آنکھیں میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا آکے مل پا جا جا کے آنکھیں میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا آکے مل پا جا تے سونیا نالے ستاں آسماناں دی سیر کر جا نالے ستاں آسماناں دی سیر کر جا اپنی دس جا ساڈی سن سنا جا اپنی دس جا ساڈی سن سنا جا جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا جلدی جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آجا آج جبریل نے ویکھیا وچ حجرے آج جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں سُتیاں جاگدا دل اے پر اے نبی پاک دی خوبی سی اسی تے سُتے ہوئیے نا تے ساڈے گھراڑے گوانڈیاں گھر سنے جاندے ہاں جیوں پیا بے ہوش ہو کے فجر لنگ گئی سورج چڑھ آیا دعا کرو اللہ سانو با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرمائے آمین تے کہہ دیو پڑھنی تو مرضی نہ لے آمین کہنے کی ہر جے اللہ توفیق عطا فرما دے فجر دی اذان ہو گئی جاگ آ گئی بندہ ہلدا جلدا چلو نماز اٹھ کے پڑھا شیطان نہ تھاپڑا مار دیندا اوے اجے ادھا گھنٹہ پہلا اذان ہو گئی ہے چٹ پہ آ رہو پھر اکھ لگ گئی پھر کوئی 10 منٹ رہندیا پھر اکھ کھل گئی پھر اٹھن لگا انہیں پھر تھاپڑا ماریا او پے جا مولوی صاحب فجر دی نماز جیوں لمکاندے نے پڑھی جاندے نے پڑھی جاندے نے تے چلو کوئی ایک ادھی رکعت رہ بھی گئی تھی رل تے جانا ہی ہے ہن اکھ لگی تے کھلی اودو جدو سورج چڑھ آیا تے نبی علیہ السلام نے فرمایا سورج چڑھ آوندا ہے تے شیطان جاندے ہیں دے کان وچ پیشاب کر جاندا ہے لے بے لیا بادام روغن پا چلے تے ہن کل ملاقات ہوے گی دعا کرو اللہ سانو فجر دا تے زور اثر مغرب تے عشاء دا پکا نمازی بنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خوبی سی کی آپ دیاں اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا اے اے حضور علیہ السلام دی خوبی اکھاں سو جاندیاں نے دل جاگدا رہندا ہے اور اے ہوئی وجہ ایک دوسری روایت دے اندر نبی پاک علیہ السلام فرماندے نے میں لیٹے آساں اللہ دے دو فرشتے آئے تے ایک آ کے دوسرے کول سوال کردا ہے آ ہووا ہووا اے او ہوئی ہستی ہے جدے وال اللہ نے سانو بھیجیا دوسرا دا نام ہاں ہاں جی او ہوئی نے
کہن لگا جے او ہوئی نے زنو پھر انہاں دا وزن کرو آپ فرما دے نے ترازو لگا دیتا گیا ہن میرا وزن کرن لگے نے ایک پاسے مینو بٹھایا گیا دوسرے پاسے ایک بندہ ہور بٹھایا تولن لگے میرا پاسا پارا پھر او در پانچ بندے بٹھائے میں پنجا نالوں بھی پارا او در دس بندے بٹھائے میں دسا نالوں بھی پارا او در وی بندے بٹھائے میں فیاں نالوں بھی پارا او در سو بندہ بٹھایا میں سو نالوں بھی پارا او در ہزار بندہ بٹھایا میں ہزار نالوں بھی کون کہہ رہے ہیں نبی پاک فرما رہے ہیں آپ فرما دے نے ہزار نالوں بھی پارا دوسرا فرشتہ کہن لگا اوئے کینو تولن ڈے ہو تے کیویں تولن ڈے ہو ایک پانچ وی سو ہزار اور ساری مخلوق بھی اگر ایک پلڑے جو ہوئے اور دوسرے پلڑے اندر آمینہ دا در یتیم ہوئے سارے جہان دا پلڑا ہولا ہوئے گا مصطفیٰ دا پلڑا پارا ہوئے آمین آن دے لار علیہ السلام و سلام دی ذات گرامی آپ فرما دے نے جبریل امین آئے حضور علیہ السلام و سلام نو عرض کی تھی حضور اللہ نے بلایا میرے محبوب تو آڈے واسطے رب نے براق پہ جیا اور آقا فرما دے نے میں براق تے سواری کرن لگا نا تے اے ذرا کو نخرے نخرے وخان لگ پیا تو انہوں پتہ ہے نا جڑا جانور سونا بھی ہوئے او دے نال بندے نو پیار بھی بڑا ہوئے تے او دی خدمت بھی بڑی رج کے کردا ہوئے او کوئی اپنے نخرے نخرے بھی وکھاندے نا گھوڑا انجدا ہوئے ہیں خچر انجدا ہوئے انج دے جانور نخرا وکھاندے نے آپ فرماندے نے میں سواری کرن لگا اے تھوڑا جا نخرا وکھان لگ پیا ہلن پھڑکن لگ پیا جبریل کان وچ کہن لگے براق تینو پتا نہیں تیرے تے سواری کون کرن لگا ہے تینو پتا نہیں تیرے تے سواری کون کرن لگا ہے او ذات جدا نام محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دے نے میرا نام سنیا تے براق پسینوں پسینی اٹھاندائے حضور نے سواری فرمائے میرے آقا بیت المقدس پھر سدرۃ المنتہا تک پہنچے اور ایک ہی وجہ ہے حضور جدو اگلے دن باہر نکلے نا کروں تے حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا آپ فرمان لگے ام ہانی راتی میں بیت المقدس ویکھا تو انو پتا ہے مکہ پاک تو بیت المقدس دا سفر تقریباً سوا مہینے دا سفر ہے سوا مہینے دا سفر ہے مکہ تو بیت المقدس دا اس دور وچ بساں کاراں موٹراں ہوائی جہاز اتے ہے نہیں سر پیدل سفر یا گھوڑیاں خچراں دا سفر آمین آن دے لال فرمان دے رہے ام ہانی راتی میں بیت المقدس ویکھایا تے ام ہانی عرض کر دیا نے سونےو سانو تے دس لیا جے باہر نہ کسے نو نہ لیا جے کون منے مرضی رب دی نبی علیہ السلام باہر نکلے تے سامنے ابو جال بے ایمان مل پیا تے اس وقت دی عادت ہی سی تانوں پتہ نا کئیاں لوکاں دی چومبڑ لان دی عادت ہوندی ہے ایویں اگوں ملیا کہن لگا سنا بھائی محمد صلی اللہ علیہ وسلم کوئی نویں تازی تے نبی علیہ السلام فرماندے نے نویں تازی سننی آ تے گل سن ویر راتی میں بیت المقدس ویکھایا سفر کنا کنا سوا مہینے دا حضور کی فرما رہے نے راتی میں بیت المقدس ویکھا کہن لگا سچی موچی فرمایا بالکل گیا اپنے کو یار سجن بیلی لے کے آیا نبی علیہ السلام نے ملیا کہن لگا وہ جیڑی گل اگے مینو سنائی جے ہن وی او گل کردے ہو فرمایا ہاں راتی میں بیت المقدس ویکھایا کہن لگے جناب اساں وی بیت المقدس ویکھیا کاروبار واسطے اسی قافلیاں نال جاندے رہنے ہاں تے تسی آندے ہو میں بیت المقدس ویکھایا اچھا بیت المقدس ویکھائے ہو دسو ہاں بیت المقدس دے دروازے کنے نے
حضور پریشان یا اللہ میں کو دروازے گنن تھوڑے گیا ہوں ہاں تسی ایتھے آئے ہو کی نام ہے پنڈ دا قبر پٹ ہاں 46 ایس پی تسی سویرے ویلی لکھے جا کے آکھو دیپال پور جا کے آکھو کاڑے آکھو راتی اسی جناب 46 چاکچو جلسہ سن کے آئے ہیں وہ آکھن گے سچی مجھے دسو ہم سیدھے پکھے گننے لگے تسی آکھو گے عقل مندہ میں پکھے گنن نہیں گیا میں جلسہ سنن گیا وہ آکھے سچی مجھے گیا ہوتے دسو ہم سیدھے ٹوٹیاں گنیاں لگیاں سر تسی آنکھ ہو گیا سی ٹوٹیاں گنن نہیں گیا اللہ میں کو بیت المقدس دے دروازے گنن دے نہیں سان گیا اللہ ذل جلال فرما دینے سونیو پریشان نہیں ہونا اللہ نے بیت المقدس معبود سامنے کر دیتا ہے لے پیاریا گندہ جا تے کافرانوں دستہ جا گن دے جاؤ تے کافرانوں دس دے جاؤ یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ نے اے خوبی عطا فرمائی ہے کہ مکے تو لے کے بیت المقدس پھر ستا آسمان تے اوتے سدرۃ المنتہا تک پہنچایا کوئی نبی اوتھوں تک پہنچ سکیا اے صرف اور صرف عیسیٰ ملیا شرف ملیا تے ساڈے نبی نو اللہ نے عطا فرمایا اور پروانیوں قرآن دیو ساڈا ایمان تے ساڈا عقیدہ دنیا دے اندر بھی اے تے دنیا دی گلاں نے اللہ دی قسم ہے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا تے قیامت دے دن وی اللہ ذوالجلال والاکرام عزت تے عظمت تے سرداری دا تاج رکھن گے تے ساڈے نبی دے سر تے ہی رکھن گے ساڈے محبوب دے سر پاک تے اللہ سرداری دا تاج رکھن گے اور اے ہوئی وجہ نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن محشر دا میدان لگا آسمان دا سورج سوانے زے تے آ گیا ایک میل دے فاصلے تے زمین تانبے دی بن چکی ہے دعا کرو اللہ قیامت دے دن دیاں ہول ناکیاں تو سانو بچا کے رکھے قیامت دا دن آسمان دا سورج آج سورج جیڑا کروڑا میل دے فاصلے تے قیامت دے دن ایک ہوئی سورج ایک میل دے فاصلے تے سران دے ہوئے گا زمین تانبے دی بن چکی ہوئے گی لوگ مارے مارے تے پریشان پریشان پھر رہ ہوں گے یار کیفیت حالت کی ہوئے گی آج کروڑا میل دے فاصلے تے سورج پنجاب 55 درجہ حرارت وقت ہے جدوں اس تو لوگ ڈگن لگ پیندے نے بے ہوش ہون لگ پیندے نے تے سونے ہو جدن ایک میل دے فاصلے تے ہوئے گا او دن دی حالت تے کیفیت کی ہوئے گی اور یار آج جیڑے ماں باپ اپنے بچیاں تو جانا قربان کر جاندے نے اج جیڑیاں پہنا ویراں کو جانا قربان کرن لئی تیار ہو جاندیاں نے اج پرا تو جانا نچاور کرن لئی تیار نے اس دن دی کیفیت دے حالت ایویں کہ پہنا نو چھڈ دتا سکیاں پیراواں نے چھٹ دیتا سکیاں پیراوانے یاد نہیں کیتا پھر دوست آشناوانے تے سٹ دیتا روندہ بچہ اوہ سٹ دیتا روندہ بچہ جام دیا ماوانے پتر نو یاد نہیں کدھر گئی مائیا آج جڑے ماں پہ اولاداں تو جانا قربان کرن نو پھر دینے کالے نہ ماں پہ آنے اولاداں نو پہچان نہیں نہیں ماں پہ اولاداں نو پہچانن تو انکارے اولاداں ماں پہ آنو جانن تو انکاری ہو جان گیا ایڈا ڈاڈا تے ایڈا سخت دن ہوئے گا نبی پاک علیہ السلام فرمان دینے لوگ مارے مارے پھر دے
ہونگے جناب آدم علیہ السلام وال جانگے حضرت تسی ساڈے ابا جی ہو تسی ساڈے وڈیرے ہو تسی ساڈے باپ ہو آو اللہ دے دربار اندر اج ساڈی سفارش کرو جناب آدم فرمان گے باپ تہاڈا میں ضرور ہاں پر اج رب دے دربار اندر میں تہاڈا سفارش ہی نہیں بن سکدا تسی انج کرو حضرت نوح علیہ السلام وال چلے جاؤ ساڈے 900 سال اونا اللہ دی توحید آباد فرمایا اونا کل جاؤ تو آڈی سفارش کرنگے جناب نوح علیہ السلام کو لوگ آنگے اے بھی جواب دے دیں گے تسی جناب خلیل اللہ وال چلے جاؤ اللہ دی رضا دی خاطر آگ وچ چھالا مارن تو بھی اونا گریز نہیں کیتا جناب خلیل اللہ والا آگا اونا بھی آن نال جان واسطے انکار کر دیتا ہے فرمایا تسی جناب کلیم اللہ وال چلے جاؤ اے دروں بھی جواب تسی جناب عیسیٰ علیہ السلام وال چلے جاؤ اللہ نے انہاں نوں اپنے خاص کلمے نال پیدا فرمایا جناب حضرت عیسیٰ علیہ السلام وال لوگ آن گے تے جناب عیسیٰ فرمان گے ایویں پھر دے او لمبے چمبے جے تھے کم آنا ہے تے آمینہ دے لال نے آنا ہے آج تے کم آنا ہے حشر دے میدان اندر تے محمد کریم نے کم آنا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگ میرے کو لاؤنگے آگے آکھنگے حضرت جناب آدم نے جواب دے دیتا حضرت نوح نے جواب دے دیتا خلیل اللہ ولو جواب ذبیح اللہ ولو جواب کلیم اللہ ولو جواب جناب روح اللہ والوں جواب حضرت کوئی بھی نال نہیں جے ٹریا تسی چلو تسی جے حبیب اللہ تسی جو حبیب اللہ آؤ ساڈی سفارش کرو آقا فرمان دینے میں محشر دے میدان وچ نال ٹر پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے میں سجدے پہ جاواں گا سبحان اللہ دعا کرو ہاں اللہ سانو محبوب دی شفاعت نصیب فرما دے آمین تے کہہ دیو اللہ نبی دے حوض کوثر تو جام نصیب فرما دے اللہ نبی پاک دی سچی شفاعت نصیب فرما دے آقا علیہ السلام فرماندے نے لوگ میرے کول آؤن گے تے میں جا کے رب دے عرش دے تھلے سجدے پہ جاواں گا تے ایک لمبا سجدہ کراں گا لمبا سجدہ کراں گا اس سجدے اندر میں اللہ دیاں تسبیحات تحلیلات تکبیرات تمجیدات میں اللہ دی بڑائی تے عظمت دے کلمے بیان کراں گا او کلمے کیڑے نے اللہ اودو ہی مینوں یاد کروائے گا تے میں اوناں کلمیاں نال اپنے رب دیاں تعریفاں کراں گا اپنے رب دیاں بڑائیاں بیان کراں گا اور لمبے عرصے دے بعد نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال فرمان گے ارفع راسک ارفع راسک محبوب سر چک لو سبحان اللہ محبوب اپنا سر مبارک چک لو تسی منگ دے جاؤ میں من دا جاواں گا تسی منگ دے جاؤ میں من دا جاواں گا تسی من دے جاؤ میں عطا کر دا جاواں گا سال توتا سال توتا تسی سوال کرو میں توانو عطا کر دا جاواں گا تے منظر بڑا پیارا ہونا ہے رب نے کرم دی چھاں کرنی ہے
کئی ایسے خوش نصیب لوگ ہون گے جنہاں نو اللہ قیامت دے دن اپنے عرش دے تھلے جگہ عطا فرما دیں گے اپنے عرش دا اللہ سایہ نصیب فرما دیں گے یار دعا کریا کر مالک اگے ترلا کریا کر اونا اوکھیاں کاٹیاں دے اللہ ذوالجلال ساڈی مدد بھی فرما دے تے اللہ اپنے عرش دا سانو سایہ نصیب فرما دے وے منظر بڑا پیارا ہونا رب نے کرم دی چاہ کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے سار سجدے چوں چک لے سونا سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے سار سجدے چوں چک لے سونا سار سجدے چوں چک لے سونا بھابیاں نوں ایتھے ہی رہن دے سار سجدے چوں چک لے سونا اساں کوئی تینوں نہ کرنی ہے اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا نبوت والا سر مبارک اٹھان گے سبحان اللہ اچھا حضور نو امت نال کیڈا پیار ہے دعا کرو ہاں اللہ سانو صحیح معنی وچ امتی بنا دے آمین ہولی ہولی آکھے جے کدے قبول ہی نہ ہو جائے اوے آمین کہن لگیا بھابیاں کول آ جا کے ایک آمین ہی تے رہ گئی ہے تے او بھی چج نال نہیں جے اندے دعا کرو اللہ سانو اپنے محبوب پیغمبر علیہ السلام دا خاص امتی بنن دی توفیق عطا فرما دے آمین ایتھے ایک میں گزارش کریا کرنا دعویٰ ساڈا ہے وے تہاڈا بھی دعویٰ سانو نبی نال بڑا پیار ہے ہونا بھی چاہیدا ہے ساڈا بھی دعویٰ سانو حضور نال بڑی عقیدت بڑی محبت ہے ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا جے نبی نال محبت ہے وے پھر تیرا لباس نبی جیسا کیوں نہیں جے نبی نال محبت ہے تیری شکل مصطفیٰ جیسی کیوں نہیں جے نبی پاک نال محبت ہے تیری حجامت مصطفیٰ جیسی کیوں نہیں جے نبی پاک نال محبت ہے تیرا عقیدہ نبی جیسا کیوں نہیں جے نبی پاک نال محبت ہے تیرا لین دین تے کاروبار مصطفیٰ جیسا کیوں نہیں جے نبی نال محبت ہے تیری تجارت مصطفیٰ جیسی کیوں نہیں تیری خوشی غمی مصطفیٰ جیسی کیوں نہیں آ دعا کریا کر اللہ صحیح معنی اچ مصطفیٰ دا امتی بنا دے اور میرے پیغمبر نے اپنی امت نال محبت پیار دی انتہا کر دیتی دنیا دے اندر بھی تے کل قیامت دا دن ہونا اوتھے بھی میرے پیغمبر نے امت دے واسطے اپنے رب نو منانا ہر زبان تے الفاظ ہون گے رب نفسی رب نفسی رب نفسی جدو میرے محبوب دی واری آئی آقا فرمان گے رب امتی رب امتی رب امتی میرے پاک پیغمبر سجدے چوں اپنا سر مبارک اٹھا لیں گے تے آکھن گے کی امت میری بخشو مولا امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے امت میری بخشو مولا اگلی گل میں تاں کرنی ہے
رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے تے اللہ ذل جلال والی کرام فرمان گے اے میرے محبوب پیغمبر پریشان نہیں ہونا دل نہ چھوٹا کرے آجے جنا اطاعت کیتی تیری جنا اطاعت کیتی میری اور میں اسے واسطے کہاں گا چھالی چک والے آؤ آپ دنیا دی زندگی بڑی تھوڑی ہے نبی علیہ السلام نے فرمایا ایس عمر دی اوسط عمر اے یہ 60-65 سال کوئی کا دکا لوگ نے آج کل جڑے کو 80-90 پہنچ دینے جڑا 80 تک پہنچ جائے نا وہ تو کہتے پرونا ٹوٹ جائے تو انہوں لوگ کی بڑے تیان نال وے کے آن دینے تو اجے لگا ہی پھر میں اللہ ماشاءاللہ کو 80-90 پہنچے آس عمر 60-65 سال تے آمین آن دے لال علیہ السلام نے فرمایا اینی کو عمر اس امت دی تے اینی کو عمر اے دے چون 10-11 سال بچپن دے کر لو باقی کی رہ گیا کو 40-45 سال بڑی تھوڑی عمر ہے اینی کو عمر انج گزارو جویں اللہ دے او دے رسول آکھیا تے جے انج گزار لو گے تے مرن تو بعد پھر اللہ انج دی زندگی دے وے گا جویں تو آکھیں تے اصل زندگی تے آخرت دی زندگی ہے اصل زندگی تے مرن تو بعد جنت یا جہنم والی ہے دعا کر اللہ جہنم دی تتی ہوا تو بھی سانو بچا لا اللہ جنت دا داخلہ نصیب فرما دے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا سر مبارک اٹھا لے اللہ فرمان گے جنا اطاعت کیتی تیری جنا اطاعت کیتی تیری میں جنت آجو دے نا کرنی ہے میں جنت آجو دے نا کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے یعنی زندگی اللہ دے دے رسول دے احکامات دے مطابق گزرے محشر دا دن محشر دا دہاڑا اور اس مشکل ویلے دے اندر بھی اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام امت واسطے اپنے رب کولو دعا فرمان کے بلکہ شفاعت کبریٰ دا حق اللہ ذل جلال ولی کرام صرف مصطفیٰ علیہ السلام نو عطا فرمان گے اے او اعزاز اے او خوبیاں نے اے او خصوصیات نے جیڑیاں اور کسے نبی نو اللہ نے عطا نہیں فرمائیاں صرف مصطفیٰ علیہ السلام و السلام دے اسے چاہیاں نے دعا فرماؤ اللہ سانو صحیح مانے اپنے محبوب دا سچا امتی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے مرکزی جامع مسجد دار السلام چمبا حویلی لکھا 2 SP عظمت والدین 26 نومبر کانفرنس ہو رہی ہے قاری بنیامین عابد صاحب قاری انعام اللہ عثمانی صاحب قاری سلمان شریف الہ‌آبادی اور محمد قاری محمد یونس شہزاد سلفی صاحب انشاءاللہ علماء کرام خطابات فرمان گے بیمارہ واسطے صحت دی دعا فرما لو خود شکران واسطے اینا واسطے دعا فرماؤ اللہ اینا اولاد دے دے مامے اور یہ شادی تو رہن دے رہے ہاں چلو اللہ کرے اللہ اینا چھتی چھتی کوئی چنگا جوڑا عطا فرما دے آمین کہہ دو تو اڈی آمین نال جے کام پھپ جائے تو ہو جائی دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما اللہ ساڈے تمام بیماراں نوں شفاء کاملہ نصیب فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما اے اولاداں نوں نیک صالح اولاداں عطا فرما
اللہ تیرے خزانے اچ کمی نہیں تھوڑ نہیں اللہ جتھے اولاداں دیاں کمیاں نے اولاد نرینہ دی کمیاں نے مولا اپنی رحمت نال نیک صالح اولاداں عطا فرما اللہ ساڈے ساریاں دے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما ساڈیاں جائز حاجات نو پورا فرما کتاب و سنت دا بول والا فرما اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ اس سارے پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما پاکستان دے اہل پاکستان دی حفاظت فرما اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما میرے شاہا ساڈا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.